نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ، جمعیت اشاعت التوحید والسنہ، نعرہ تکبیر۔ جاتے ہیں جناب ثنا خان مصطفیٰ مداح صحابہ اہل بیت شاعر توحید و سنت عبد الحمید کوکب صاحب۔ پیار محبت ذوق شوق نال پیغمبر نے اسلام کو دیتا مسئلہ توحید والا کرنا لسائے مسئلہ توحید والا کرنا لسائے توحید بن جو لوگوں ہوندے نہیں گزارے مسئلہ توحید والا کرنا لسائے مسئلہ توحید والا کرنا لسائے توحید بن جو لوگوں ہوندے نہیں گزارے مسئلہ توحید والا باجو توحید رب دے قرآن نامکمل باجو توحید رب دے قرآن نامکمل سارے قرآن دا پھر اعلان نامکمل سارے قرآن دا پھر اعلان نامکمل توحید بن سارا جہان نامکمل توحید بن سارا جہان نامکمل مومن جو پاس ربتا جس داج جو وپارے مسئلہ توحید والا کرنا لسان دارے مسئلہ توحید والا کرنا لسان دارے توحید بن لوگوں ہوندے نہیں گزارے اور لوگوں نظر نیازا لوگوں نظر نیازا ایک رب دے نام بتاؤ لوگوں نظر نیازا ایک رب دے نام بتاؤ اس دا ثواب بے شک پہنچاؤ جسم چاہو اس دا ثواب بے شک پہنچاؤ جسم چاہو اس ملک بچ بے پیدا نہ شور شرم چاہو اس ملک بچ بے پیدا نہ شور شرم چاہو باہو شوق سمجھو قرآن دے اشارے مسئلہ توحید والا کرنا لسان دارے مسئلہ توحید والا کرنا لسان دارے توحید بن جو لوگوں ہوندے نہیں گزارے حاجت روا خدا ہے اس نو صدا پکارو حاجت روا خدا ہے اس نو صدا پکارو مشکل کشا سمجھ کے غیران صد نہ مارو مشکل کشا سمجھ کے غیران صد نہ مارو قرآن نو نہ چھوڑو اے شرک دے بیمارو قرآن نو نہ چھوڑو اے شرک دے بیمارو پتنے فساد دانا او بے کرم بزارے قرآن نو نہ چھوڑو اے شرک دے بیمارو اتنے فساد دانا او بے کرم بزارے مسئلہ توحید والا علماء دیو بدلو آنکھیں توہن بہادی علماء دیو بدلو آنکھیں توہن بہادی
تیرے مذہب دی قیمت حلوے دی ایک رکا دی تیرے مذہب دی قیمت حلوے دی ایک رکا دی نہ تو سنی نہ تو شیعہ عقیدہ تیرا گلابی نہ تو سنی نہ تو شیعہ مذہب تیرا گلابی کر لے تو توبہ بھوسی ہو سے نہ حشر خواری نہ تو سنی نہ تو شیعہ مذہب تیرا گلابی کر لے تو توبہ جلدی ہو سے نہ پھر خواری مسئلہ توحید والا شیخ القرآن تیرا عہدے بلند ستارہ شیخ القرآن تیرا عہدے بلند ستارہ پڑھتا حدیث سونا نالے قرآن پیارا پڑھتا حدیث سونا نالے قرآن پیارا نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ حضرت مولانا غلام اللہ خان حضرت مولانا غلام اللہ خان نعرہ تکبیر شیخ القرآن پیارا شیخ القرآن پیارا عہدے بلند ستارہ پڑھتا حدیث ہائی نالے قرآن پیارا حق تے باطل دا کیتا تے آن کے نثارا حق تے باطل دا کیتا تے آن کے نثارا مسئلے کرے دا حق دے مشرک سرن دے چارے مسئلہ توحید والا کرنا رسائے دارے توحید بن لوگو ہوندے نہیں گزارے اللہ تعالیٰ کی توحید سنا رہے ہیں پیغمبر کا فرمان سنا رہے ہیں بڑھ تک ماشاءاللہ تعاون فرمائے دادی ماشاءاللہ لوگ شیخ سناتے ہیں تو کیا کوئی دیکھتے ہیں آپ پر لگا توحید سنا رہے ہیں آپ بیٹھے ہیں ساتھ ساتھ ماشاءاللہ دل کھول کے ماشاءاللہ آیا گا میں آسیاں تے کھان والیا آیا گا میں آسیاں تے کھان والیا بھولنا نو ستارہ اولاد والیا آیا گا میں آسیاں تے کھان والیا آیا گا میں آسیاں تے کھان والیا بھولنا نو ستارہ اولاد والیا نبیاں دا امت سید بندارا ہے نبیاں دا امت نبیاں دا امت سید بندارا ہے رب سانو اپنا حبیب دیتا پیارا ہے رب سانو اپنا حبیب دیتا پیارا ہے سوچی مخلوق نو جگان والیا سوچی مخلوق نو جگان والیا سوچی مخلوق نو جگان والیا رب نال بندہ نو ملان والیا آیا غم آسیاں تے کھان والیا بھولنا نو ستارہ اولان والیا ایو جیا شان والا آجا نہ کوئی آنا ہے ایو جیا شان والا آجا نہ کوئی آنا ہے ایسا جیا خیر کسے پایا نہ کہہ پانا ہے ایسا جیا شان کسے پایا نہ کہہ پانا ہے ایو سونا عرشت جان والیا ایو سونا عرشت جان والیا رب کولو مرت پہ پان والیا آیا غم آسیاں تے کھان والیا بھولنا نو ستارہ اولاد والیا بتاں دے پجاریاں نو رب نال جوڑیا بتاں دے پجاریاں نو رب نال جوڑیا کفرت کوٹا نو اشارہ نال توڑیا کفرت کوٹا نو اشارہ نال توڑیا
پتھرت کلمہ پڑھان والیا پتھرت کلمہ پڑھان والیا چپے چپے فیض نو کھلان والیا آیا غم آسیاں دے کھان والیا بھلیاں نو ستارا لان والیا شان صحابت چل دے درود پاک ساری دنیا تو ہے لو نرالے نبی دے جلے سنگ رل گئے ساری دنیا تو ہے لو نرالے نبی دے جلے سنگ رل گئے وہ تو بدیاں نصیبان والے نبی دے جلے سنگ رل گئے دیکھو چھجان یاران یاران ساوے روزے چللیاں مزاراں ساوے روزے چللیاں مزاراں او تاج تے پرس دین نال نبی دے جڑے سنگ رل گئے تانیت نین دیے تحقیق تانیت نین دیے تحقیق اور سونا صدیق پہلا رفیق سونا صدیق پہلا رفیق بات مدنی دے منبر سنبھالے نبی دے جلے سنگ رل گئے آئی سونے نو مردی جواری آئی سونے نو مردی جواری آئی سونے نو مردی جواری صلی اللہ علیہ باطل تے ساری دنیا سے کر گئے اجالے نبی دے جلے سنگ رل گئے میر عثمان سیدہ دمادے میر عثمان سیدہ دمادے اور کر تو بلت رضوان یادے سونا سکیاں دا سائل کمال نبی دے جلے سنگ رل گئے سونا ہے درتا دنیا دا پیرے سونا ہے درتا دنیا دا پیرے نال یاراں دے لو کھڑتے کھیرے ناہے رس دے لو یا پسند چال نبی دے جلے سنگ رل گئے ساری دنیا تو ہے لو نرال نبی دے جلے سنگ رل گئے او تا بدیاں نصیبان والے نبی دے جلے سنگ رل گئے طویل دی لشکر فرمائش ہوئی جو میں چند لکھ لکھ پیش کروں توحیدی لشکر آیا باطل دا تختا چالت حق سمجھا گیا توحیدی لشکر آیا باطل دا تختا چالت حق سمجھا گیا اور توحید دا مسئلہ کل نبیاں سمجھایا ہے توحید کا مسئلہ کل نبیاں سمجھایا ہے ان جانت بادی لاکے حق پہنچایا ہے کون مدنی رب نو پیارا کون مدنی رب نو پیارا جس سب تو شان نیارت دکھ اٹھا گیا توحیدی لشکر آیا باطل دا تختا چالت حق سمجھا گیا طالب دے بازار سے جائے اعلان ہویا طالب دے بازار سے جائے اعلان ہویا ہر شرکت دائی سن کے
مدنی نے مارا جلیاں مدنی نے مارا جلیاں ان شاہد اجتائی گلیاں تے شرک مٹا گیا توحید لشکر آیا باطل دا تختا چالت حق سمجھا گیا اور اس دور کے اندر شرک ڈاڈا دور ہویا اس دور کے اندر شرک ڈاڈا دور ہویا اتنے گدیاں دے پھر دایا شور ہویا ایک وام بھجراں دا آیا ایک وام بھجراں دا آیا حسین علی نام صدالت عزت پا گیا نعرہ تکبیر شان رسالت شان صحابہ عظمت صحابہ تاج و تخت ختم نبوت تاج و تخت ختم نبوت مولانا حسین علی الوانی مولانا حسین علی الوانی نعرہ تکبیر ایک وام بھجراں دا آیا حسین علی نام صدالت عزت پا گیا توحید لشکر آیا باطل دا تختا چالت حق سمجھا گیا وچ پنڈی دے ہک فیض تے چشمہ جاری ہے وچ پنڈی دے ہک فیض تے چشمہ جاری ہے جتو سکھتی پئی توحید حلقت ساری ہے جت سکھتی پئی توحید حلقت ساری ہے آیا خان غلام اللہ خانے آیا خان غلام اللہ خانے حق دا کی آئے لانت گل سمجھا گیا توحیدی لشکر آیا باطل دا تختا چالت حق سمجھا گیا عنایت اللہ شاہ بخاری عنایت اللہ شاہ بخاری شیر خدا دار اے تختہ دار سچر کے حق گلے آتا ہے جان آیا پیر بخاری جان آیا پیر بخاری مشرق دی جمت گئی ماری تے سر چکرا گیا نعرہ تکبیر پیر طریقت سید عنایت اللہ شاہ صاحب بخاری شیخ القرآن مولانا غلام اللہ خان شیخ القرآن مولانا طاہر پنجپیری محدث کبیر مولانا قاضی شمس الدین صاحب اکابرین اشاعت التوحید و سنہ اپن پیر دے وچ طاہر نے ڈیرا لایا ہے پن پیر دے وچ طاہر نے ڈیرا لایا ہے حق دا آباد ہے ہر گھر وچ پہنچایا ہے جنت طیب جان نشینے جنت طیب جان نشینے اے حق دا قاصد دین قرآن سنا گیا توحیدی لشکر آیا باطل دا تختا چالت حق سمجھا گیا اور توحید دا جائے اعلان محمد امیر کتاب توحید دا جائے اعلان محمد امیر کتاب سر کو تھے بچیا شرک نیرو نیر کتاب کر مشرک ہائے ہائے کر مشرک ہائے ہائے کوئی مینو آن بچائے تے کرے تباہ گیا توحیدی لشکر آیا باطل دا تختا چالت حق سمجھا گیا یہ تھے شاعر توحید و سنت